گورے بندے ماردے آ کالیاں نوں دھکے، تے کالے فیر کیویں ہون گوریاں دے سکے؟ اک دن ساریاں دے اڈ جانے پھکے، بھاویں ہون بادشاہ تے بھاویں ہون یکے۔ ایہہ لگدا اے مویاں بنا مکنے نہیں رٹے، بندہ کتھے زندگی آرام نال کٹے۔ شروع خدا دے ناموں، جس دا جوڑ جواب نہ کوئی، جس دی رحمت بخشش والا انت حساب نہ کوئی۔ پیارے ویکھن والیو، پنجابی ماں بولی دے زبان و ادب تے ثقافت دی چڑھتل تے فروغ تے پروموشن دے واسطے شروع کیتے جان والے یوٹیوب چینل میلہ ٹی وی دے اتے تہانوں دل دیاں ڈونگھیائیاں توں ست بسم اللہ تے جی آیاں نوں آکھنے آں۔ صاحبو، ساڈا ترلا اے بھئی ساڈے چینل نوں سبسکرائب وی کر لوو، لائک تے شیئر وی کریا کرو تے مترو، اپنے کمنٹس سانوں ضرور بھجوایا کرو، جیہڑے کہ ساڈے واسطے ڈاڈھی ہلا شیری دا سبب ہوندے نیں۔ پیاریو، حضرت بابا جی عبیر ابوذری ساڈی ماں بولی دی، پنجابی دی شاعری دا اک بہت اگھڑواں ناں۔ اوہناں دی اک حسب حال نظم جیہڑی اج کل دے حالات دے اتے پوری پئی اتردی اے، اوہ تہاڈی سیوا دے وچ پیش کرن لگا۔ بابا جی فرماندے نیں کہ پی ٹی I تے پی ڈی ایم دے مکنے نہیں رٹے، تے ملک دا نہیں سوچدے سیاسی چٹو وٹے۔ لڑ لڑ پاندے پئے نیں سراں وچ گھٹے، تے لوکاں دے وی دل ہن ہو گئے جے کھٹے۔ تے بندہ کتھے زندگی آرام نال کٹے۔ تے سیاسی جماعتاں وچ بنے ہوئے آ دھڑے، نکی نکی گل اتوں ہوندے اٹھ کھڑے، کجھ مر مکدے تے کجھ جاندے پھڑے، تے ماپیاں دے دلاں اتے وس جاندے گڑے۔ وچ کئی بے دوسیاں دے کھچے جاندے پھٹے، تے بندہ کتھے زندگی آرام نال کٹے۔ چوری چکے جاوندے آ بچے آلے بھولے، تے سڑ سڑ ہوندے دل ماپیاں دے کولے۔ تے آؤندے جاندے راہواں وچ لٹے جاندے ڈولے، تے وارثاں دے ڈھڈیں پیندے غم دے گرولے۔ تے راہواں چ سہاگناں دے لتھدے دوپٹے، تے بندہ کتھے زندگی آرام نال کٹے۔ تے اج کل ڈاکوآں دے لتھ گئے آ جھاکے، تے ڈک ڈک موٹراں نوں ماردے آ ڈاکے۔ تے گیس دے سلنڈراں دے ہوندے پئے دھماکے، تے بہت سارے بندیاں دے بول گئے پٹاکے۔ تے بوٹے کئیاں ٹبراں دے جڑاں توں نیں پٹے، تے بندہ کتھے زندگی آرام نال کٹے۔ چیزاں دیاں بھاواں دے نہیں بھار جاندے جھلے، تے چاہیدے آ جنے اونے پیسے نہیں گے پلے۔ تے تیزی نال جاندی پئی اے صحت تھلے تھلے، تے ڈھلے ڈھلے جاپدے آ جسیاں تے ٹلے۔ تے وچوں وچ فکر کلیجیاں نوں چٹے، تے بندہ کتھے زندگی آرام نال کٹے۔ گورے بندے ماردے آ کالیاں نوں دھکے، تے کالے فیر کیویں ہون گوریاں دے سکے؟ اک دن ساریاں دے اڈ جانے پھکے، بھاویں ہون بادشاہ تے بھاویں ہون یکے۔ ایہہ لگدا اے مویاں بنا مکنے نہیں رٹے، بندہ کتھے زندگی آرام نال کٹے۔ پج پئے ایٹمی بارود دے زمانے، میزائلاں نے چلنا اے لبھ کے نشانے۔ تے ٹی ویاں تے وجنے نیں جنگ دے ترانے، تے شیراں وانگوں گجنے بہادراں میدانے۔ تے اگ دے زمین اتے وجنے آ چھٹے، تے بندہ کتھے زندگی آرام نال کٹے؟ تے لا کے عوام نوں مہنگائی دے دھیانے، لبھدے آ لیڈر لڑائی دے بہانے۔ تے پتھر اتے لیک وانگوں لہہ گئے آ دانے، تے پربتاں نے پاٹنا اے جسراں پکانے۔ تے روں دے وانگوں وا دے وچ اڈنے آ وٹے، تے بندہ کتھے زندگی آرام نال کٹے؟ تے چھیڑی ہوئی اے آنڈھیاں گوانڈھیاں لڑائی، تے گولیاں لنگھاؤندے پئے آ بھائیاں وچوں بھائی۔ تے چھڈ دتی کسے نے جے ایٹمی ہوائی، تے باری باری کوئی دیوا دیوے گا دہائی۔ تے چوچیاں تے وجدے آ چیلاں دے جھپٹے، تے بندہ کتھے زندگی آرام نال کٹے؟ دوستی لئی دشمنی نوں چھڈ دیو لوکو، تے ایکتا دا جھنڈا اک گڈ دیو لوکو۔ تے دلاں چوں کدورتاں نوں کڈھ دیو لوکو، تے طمع دیاں سنگلاں نوں وڈھ دیو لوکو۔ ایہہ دشمنی اے دوستی دی بیڑی وچ وٹے، تے بندہ کتھے زندگی آرام نال کٹے؟ تے پیارے ویکھن والیو، ایہدے نال ہی ہن اسیں تہاڈے کولوں اجازت چاہواں گے۔ ہلا وئی یار حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ رب راکھا تے اللہ بیلی۔ رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ او رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ ملاں کڈھ کڑتے they what وے، چل میلے نوں چلیے۔ ہائے چل۔